کہ اولاداں اکثر و بیشتر اپنے والدین دا حیا نہیں کر دیاں، عزت نہیں کر دیاں، احترام نہیں کر دیاں۔ گھر گھر دے اندر اے پریشانی پیش آ رہی ہے۔ او دی مین وجہ اے وے فیس بک اور اے ڈرامے جو مراسی آپس دے اندر ایک دوسرے دی ماں دی عزت دی پگڑی نو اچھال دے نے، باپ دے بارے چ بکواس کر دے نے لوکاں نو ہسان واسطے۔ اوہی منوان اج دے نوجوان بچیاں دے تختیاں دے اٹھتے او مذاق لکھے جا رہے ہیں۔ انہاں ڈرامیاں دی وجہ تو ساڈیاں اولاداں نافرمان ہو رہی ہیں اور ہو چکی ہیں۔ نبی علیہ السلام نے فرمایا سی کہ جیڑا بندہ مذاق چ بھی جھوٹ نہیں بولتا، میں محمد انہوں جنت دے وسط وچ ایک محل دی ضمانت دینا۔ تے جیڑا انسان لوکاں نو ہسان واسطے جھوٹ بولدا ہے، او دے واسطے ہلاکت ویل ہلاکت ہلاکت فویل لن، بس انہاں لوکاں واسطے ہلاکت جڑے لوگ لوکاں نو ہسان واسطے جھوٹ بول دے نے، جھوٹیاں حقیقتاں سناندے نے تاکہ لوگ ہسن۔ تو میرے بھائیو، یہ جڑا موجودہ معاشرہ ہے اس کبیرہ گناہ دی لپیٹ دے اندر آ چکے ہیں۔ ماں باپ دی نافرمانی ایک کبیرہ گناہ صغیرہ نہیں، اور قرآن نے 5 مقامات دے اٹھے جتھے اپنی عبادت دا تذکرہ کیتا ہے، نال ہی والدین دی خدمت دا تذکرہ بھی کیتا ہے۔ ذرا غور نہ توجہ نہ میری بات سننا۔ پہلا مقام اے وے جڑی آیت تلاوت کی تھی، فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ ترجمہ سن لو، وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا، اور فیصلہ کر لیا تیرے رب نے، حکم دے دیتا ہے تیرے رب نے، اللہ تعبدو الا ایاہ، تو عبادت کرنی ہے تے خاص میری، وَبِالْوَالِدَيْنِ احسانا، تے اپنے والدین دے نال نیکی کرنی ہے، والدین دی خدمت کرنی ہے۔ اِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا، دوویں بڑھے ہو جان یا دوہاں دے وچوں ایک بڑا پینو پہنچ جائے، فَلَا تَقُل لَّهُمَا اُفٍّ، تے انہاں تو اف بھی نہیں کہنا۔ اف جڑا ہے نا، یہ عربی زبان کے اندر سب تو کم تر لفظ ہے جڑا اف ہے، اس تو گھٹیا لفظ کوئی نہیں۔ وَلَا تَنْهَرْهُمَا، تے انہاں ڈانٹنا بھی نہیں۔ ہن ڈانٹی دا تے چھوٹے نو اے تے وڈے نے، قرآن نے کیوں کیا کہ انہاں ڈانٹنا بھی نہیں؟ اصل چ گل اے وے جدوں ماں باپ بڈھے ہو جان، انہاں دیاں عادتاں بچیاں والیاں ہو جاندیاں۔ اس واسطے کدے بعد ویلے بابے علی کو ایسی گل کر بین تے نہیں کہنا
ابا تینوں عقل ہی نہیں تے تو بول ہی نہ ہاں تینوں جو پتا نہیں پیا گل نہیں کرنی تے کیوں کرنا اس طرح نہیں کہنا انہاں دی اکھ چ اکھ پا کے گل نہیں کرنی انہاں نالوں اچا نہیں بولنا انہاں دے سامنے بازو پھیلا کے نہیں بولنا رگا پھاڑ کے گل نہیں کرنی اوے ابا کہہ کے نہیں پکارنا فلا تقل لهما اف ولا تنهرهما انہاں نو ڈانٹنا بھی نہیں وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا تے انہاں دے سامنے بڑے اچھے طریقے نہ پیش ہونا ہے نرم لہجے دے اندر گل کرنی ہے وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ تے انہاں دے سامنے اپنے بازو ٹھلے چھڑ دے اپنے بازو جڑے نے انہاں نو ٹلیاں چھڑ دے نرم لہجے اور اپنے آپ نو بڑے مؤدبانہ انداز انہاں دے سامنے پیش کرنا ہے انہاں نو اونچی نہیں بولنا جدوں اے دوویں ٹر جان پھر کہنا رب ارحمہما کما ربیانی صغیرا اللہ انہاں دعا تے رحم کر جویں نہ چھوٹے ہوندیاں میرے تے رحم کیتا ہے ایک مقام دوسرا مقام اللہ فرماندے نے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ آگے کیے لا تعبدون إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اے بنی اسرائیل والے ہو عبادت کرنی ہے تے میری کرنی ہے تے بڑھے والدین دی خدمت کرنی ہے اور تیسرا مقام وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا آگے کی وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا عبادت اللہ دی کرو تے اللہ دی ذات نہ شرک نہ کرے آجے تے دوجی گل ایوے اپنے بوڑے والدین دی خدمت کرنی ہے آئیے چوتھا مقام قُلْ تَعَالَوْا أَتْلُ مَا حَرَّمَ رَبُّكُمْ عَلَيْكُمْ أَلَّا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اے میرے محبوب اعلان کر دیو آ جاؤ میں رب میں نبی تھانو دسنا چاہنا وا جیڑیاں چیزاں اللہ نے تھوڑے تے حرام کیتیاں نے پہلی گل تھوڑے تے شرک اللہ نے حرام کر دیتا ہے تے دوجی گل والدین دی نافرمانی اللہ نے تھوڑے تے حرام کر دیتی ہے کنے مقام ہو گئے بولو جاگ دے ہی ہو نا پہ بولو دے صحیح ٹھنڈ لگن رہی جے کنے مقام ہو گئے چار ہن پنجواں آ گیا انشکر لی والی والدیک اللہ دے نے میرا بھی شکر ادا کر تے اپنے والدین دا شکر بھی ادا کر اپنے شکر نہ والدین دے شکر نو اٹیچ کر دیتا ہے اپنی عبادت نہ والدین دی خدمت نو اٹیچ کر دیتا ہے اور میری عبادت تاں کرنی ہے میرے جیسا کائنات داتا نہیں تے بڑھے ماپیاں دی خدمت تاں کرنی ہے انہا جیسا کائنات ناتا نہیں پوری دنیا دے داتے مل جان لوکاں دے ساڑھا ہی کوئی ہے لوکاں دی گل کرنا مل جان ساڑھے عرش والے داتا دا مقابلہ نہیں کر سکتے تے پوری کائنات دے ناتے مل جان تے تیرے ماں باپ دے ناتے دا مقابلہ نہیں کر سکتا ہونا ہوں میں مختصر بالکل کیونکہ شارٹ کا ٹائم ہے مضمون بہت لمبا ہے ہوں میں تھوڑی نبیانہ لگا ملاقات کرا آدم ثانی نے حضرت نوح علیہ السلام جڑے حضرت آدم تو بعد پیدا ہوئے نے حضرت آدم دا تے ماں باپ ہی کوئی نہیں سی نا تے نبی نوح علیہ السلام کی آندے نے رب اغفر لی ولی والدیا وَلِمَنْ دَخَلَ بَيْتِيَ مُؤْمِنًا وَلِلْمُؤْمِنِينَ وَالْمُؤْمِنَاتِ
ولا تزد الظالمین الا تبارا۔ حضرت نوح علیہ السلام آندے نے اللہ رب اغفر لی والی والدی، نبی نوح کہن دے اللہ میرے ماں باپ نو معاف کر دے۔ حضرت ابراہیم علیہ السلام کی آندے نے جتھے انیاں دعاواں کیتیاں اوتھے نالے کہویں دعا ہے ربنا اغفر لی والی والدی، کہو سبحان اللہ۔ تو ہی بھی کر دیو کہ نہیں؟ آج میں تھانوں ایک بڑی مزے والی حدیث لگا سنا، اس تو قبل تو سنی نہیں ہونی۔ نبی علیہ السلام فرماندے نے بندہ مر جاندا ہے نا او دا جنت ایک درجہ بلند ہوندا ہے، وہ درجہ کڈا ہے جنہ زمین اسمان دے درمیان خلا ہے، ایڈا ایک جنت دا درجہ ہے تے حساب لا لو کنے درجے ہونے نے اوتھے۔ اللہ بندے دا درجہ اینا بلند کر دے تے بندہ آندا اللہ میری کیڑی نیکی آ گئی ہے جدی وجہ تو اللہ میرا درجہ ہی جنت چ ودا چھڑیا ہے۔ فرمایا آج تیرے بچے نے کیا ربنا اغفر لی والی والدی۔ ہن بچہ شریف نماز پڑھے گا تو پھر ہی کہے گا نا، تو جے بچے نے نماز ہی نہیں پڑھنی بول دے نہیں، بچہ کو عمل کرے گا تو جے بچے نے نماز ہی اگے پیچھے کر چھڑیاں انہیں کٹا دعا کرنی ہے، بول دے نہیں۔ اس واسطے نوجوانوں نماز دی پابندی کیجئے، اور جنی دفعہ تو ہی دعا کرو گے نماز کے اندر پانچ وقت نماز پڑھو گے نا تے 5 درجے تیرے ماں باپ تے جنت بلند ہون گے۔ سبحان اللہ سبحان اللہ۔ ربنا اغفر لی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ آئیے میں قرآن پاک دا ایک اور مقام لگا سنان۔ حضرت سلیمان پیغمبر نے جدوں ویکھے ہے کیڑی رب دے کولوں منگ دیئے پئی تے آندے کی نے فَتَبَسَّمَ ضَاحِكًا مِّن قَوْلِهَا وَقَالَ رَبِّ أَوْزِعْنِي أَنْ أَشْكُرَ نِعْمَتَكَ الَّتِي أَنْعَمْتَ عَلَيَّ وَعَلَى وَالِدَيَّ وَأَنْ أَعْمَلَ صَالِحًا تَرْضَاهُ وَادْخِلْنِي بِرَحْمَتِكَ۔ نبی سلیمان آندے نے اللہ میں تیرا کیویں شکر ادا کراں جیڑی تو نعمت میرے تے کیتی ہے تے میرے والدین تے کیتی۔ حضرت سلیمان نے اپنی دعا جو ماں باپ نو نہیں کڈیا۔ کنے نبی ہو گئے 3، چوتھے نبی دی واری آئی قرآن آندہ یا یحییٰ خذ الکتاب بقوہ وآتیناہ الحکم صبیّا وحنانا من لدنا وزکاة وکان تقیّا وبرم بوالدیہ۔ نبی یحییٰ علیہ السلام وبرم بیردہ معنی کی ہوندہ ہے؟ بولو دے صحیح کی ہویا جے اور بیردہ معنی کی ہوندہ ہے نیکی۔ باب البر الوالدین محدثین نے باپ نے بقاعدہ طور تے حدیث کے اندر وبرم بوالدیہ۔ نبی یحییٰ بھی اپنے والدین نہ نیکی کرن والے اگے آئیے نا حضرت عیسیٰ علیہ السلام نے انہاں دا باپ کوئی نہیں تے ماں ہے وے تے جدوں بستی والیاں نے گلاں کیتیاں مریم اے کی نیر مارے آئی تو تے نیکاں دی جائیے نیکاں دی پیدا تیرا باپ بڑا نیک سی تیری ماں بڑی نیک اے کی نیر مارے آئی تینوں کہ مرد نے چھویا نہیں نکاح تیرا ہویا نہیں تے اے بچہ کتھوں چوکے لے آئیے اللہ ہون کی کرا فرمایا مریم چوپ دا روزہ رکھ لے چوپ دا روزہ تو رکھ لے دودھ پیندے عیسیٰ نو میں بلا دیاں گا۔ ادھروں مریم نے چوپ دا روزہ رکھیا ہے تے نبی عیسیٰ کی آندے میں گل سن لو اپنی زبانہ نو بند کرو۔ قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی
نبیا وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا کیا کیے وبرا بوالدتی نبی عیسیٰ بھی اپنی ماں نہ نیکی کرن والے اگے آئیے ایک نبی ہو رہے جدا نام ہے حضرت یوسف علیہ السلام جدا میں واقعہ انشاءاللہ اگلے جمعے اپنے مرکز بیت المعمور سے شروع کر رہے ہیں اشتہارات بھی ہوتے چھپ چکے ہیں واقعہ یوسف علیہ السلام نبی یوسف علیہ السلام نو کھوچ سٹن والے سٹیا کنا سٹیا سکے پراواں ہن پراواں نو پتا ہوندا کہ کھوچ چھال ماریا مصر دا تخت لبنا ہے تو نہ چھال سارے ہی چھال مار دینی لیکن پتا نہیں پتر نبی دے نے پوتے نبی دے پڑ پوتے بھی بولو پردادا ابراہیم دادا اسحاق باپ یعقوب دیکھو کنے پیڑیاں تو نبوت چل دی آ رہی لیکن انہاں سٹے عائشہ تو آواز ہوندی ہے میرے یوسف انہوں کھودی گہرائی نہ سمجھی انہوں مصر دا تخت سمجھی ہائے ہائے انہوں مصر دا اویلہ کٹن والے میں ڈوگے کھوا جو کٹ کے جیل دیا طریقیاں چ پٹا پچا کے اور جیل دی کال کوٹری دے وچوں کٹ کے مصر دے تخت دا حکمران بنا چڑھے اینو آندے نے رات انہوں کون کہے تو ایسرا تے ایسرا ایک وقت تو بھی آیا سارے پرا ماں باپ بھی آئے تے جڑا مصر دا تخت سی نا بادشاہی دا اوتھے ماں باپ نو بٹھا دیندے نے ایتھے ہن منڈا سپاہی لگا ہوئے تھانے جے تے ابا منٹ ٹر جے نا تو دے کپڑے ذرا پاٹے پوٹے ہون تھوڑے بہتے میلے نال دے کون ہی اے پاٹھی